بچی آندی ہے بابا مینوں لے چل میری ماں روندی ہونی ماں تے ماں ہوندی بچی آندی ہے بابا میں ہون جان گئی ہوں میری ماں اندیاں دروازے اگے کیوں کھلوتی سی مینوں نکلاندیاں کیوں رو رہی سی او تیرے ظلم و ستم تو واقف سی نہ کرنا میں سمجھ گئی ہوں تینوں میری شکل تو نفرت ہو گئی میں طریق مکہ جو پڑھ رہی ہوں اٹھاؤ طریق مکہ بچی آندی ہے بابا جدو مینوں گھر لے کے جڑے کمرے دے کونے چ رکھے گا جدو تو سین وچ آئے گا میں باہر نہیں آواں گی مینوں لے چل میری ماں روندی ہونی انتظار کردی ہونی اے بابا نہ کر دیاں نالے جدا سلوک نہیں کریدا حضور نے فرمایا دکھیا تینوں پھر بھی کوئی خیال نہیں آیا بچی دے محبت والے جملے معصوم انداز آندا نہیں آقا میں مٹی ڈالی گیا بس زمانہ جہلیت او زمانہ آیا جس زمانے دے اندر ماں نو نلام کیتا جا رہا ہے باپ نو نلام کیتا جا رہا ہے دیاں زندہ دفن درگور کیتیاں جا رہی ہیں تاریخ دیاں کتاباں پڑھو تاریخ مکہ جس گھر وچ بچی پیدا ہوئے نا اس گھر نو نحوست سمجھیا جاندہ سی جدے گھر چ بچی پیدا ہوئے او بچی نو بھی نحوست سمجھیا جاندہ سی بچی پیدا ہوئے او دا گلا فوری دبا دیتا جاندہ سی بچی پیدا ہوئے انہوں زندہ دفن درگور کر دیتا جاندہ سی آج کسی دی بیٹی بیٹا بیمار ہوئے تے ماں باپ ساری رات سینے نہ لا کے کڑ دیندے نے دن چڑھے گا ڈاکٹر دا بوہ کھڑکا مانے ڈاکٹر بھی تے ڈیڈے ظالم نے نا کسائی دا اتنا چھرا تیز نہیں جتنا ڈاکٹران دا تیز ہے اللہ ماشاءاللہ جڑے کو وچ اچھے ڈاکٹر خدا خوف والے نے اللہ نے برکت عطا فرمائے سارے ایک جیسے بھی اچھے بندے ہی وچ ہیں درد دل رکھنے والے انسانیت دا درد رکھنے والے امت دا درد رکھنے والے ایسے لوگ بھی ہیں لیکن توجہ ہو گئے بچیاں نو زندہ دفن درگور کیتا جا رہا ہے تاریخ دیاں کتابیں ایک نام ہوندا ہے داہیہ قلبی اے بعد وچ کلمہ پڑھ کے مسلمان ہویا ہے ایک دن حضور دی بارگاہ چ حاضر پیا ہوئے تو پورا پیر تھلے نہیں لاندا اگلا پبا انج پیراں دا پبا پنجا لگا کے ٹردا آ رہا ہے حضور دی بارگاہ چ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ چ آیا حضور نے فرمایا دکھیا کی گل اج پورا پیر تھلے کیوں نہیں لاندا آندا سونیا اللہ دی چھوٹی چھوٹی مخلوق کو پیا ڈرنا کدلے میرے پیروں دے تھلے آ کے مر نہ جائی حضور نے فرمایا دکھیا تینوں خدا دی چھوٹی چھوٹی مخلوق دا خیال آ گیا پر وہ جڑی زمانہ جہلیت وچ بچیاں نو زندہ دفن کردا رہی ہیں تے اپنی بیٹی نو زندہ دفن کیتا ہی او دا تینوں کدی خیال نہیں آیا عرض کردہ سونیا جدو بچی دا خیال ہوندا ہے میرا دل خون دے انصور ہوندا ہے جسم دے رونگٹے کھڑے ہو جاندے نے اللہ دے نبی نے فرمایا دکھیا اے میرے غلام بیٹھے نے مینوں تے تیری زندگی دی ہسٹری دے لمحہ بلمحہ خبر میرے غلام بیٹھے نے انہاں نوں واقعہ ماجرا سنا تے صحیح کیویں کیویں تو بچی لے کے گیا اپنی بچی نو زندہ دفن درگور کیتا ہی آندا سونیا زمانہ جہلیت میرے گھر کے اندر آن والا ایک مہمان میں 5 سال واسطے ایران یمن یمامہ کے اندر سفر تجارت جانا سی میں اپنی بیوی نو آکھیا اگر بیٹا پیدا ہویا انہوں پال پوس کے جوان کر لئی بیٹی پیدا ہوئی حسب روایت دستور مکہ بچی نو زندہ دفن درگور کر دئی او دا گلا دبا دیتا جائے اندر میں اپنی بیوی نو حکم دے کے چلا گیا 5 سال ایران یمن یمامہ کے اندر سفر تجارت کر داریا اندر جدو 5 سال تو بعد میں واپس آیا اندر میں اپنے مکے دے اندر داخل ہویا اپنے گلی چایا
مکان دا دروازہ کھٹکھٹایا اندر گیا اگے سین وچ ایک 5 سال دی عمر دی بچی بھی ٹہل دی ہے آندا میں اپنی بیوی نو پوچھیا اے بچی کون ہے انہیں آکھیا تیری بیٹی ہے میں جنم دیتا ہے آندا میں تے تینوں حکم دے کے گیا سا اگر بیٹا پیدا ہویا انہوں پال پوس کے جوان کر لئی بیٹی پیدا ہوئی زندہ درگور دفن کر دئی تینوں میرا حکم یاد نہیں سی اگوں دی بیوی آندی ہے اے تک جہاں مینوں تیرا حکم یاد سی پر میں کی کر دی میں ایک ماں سا میری اندر ایک مامتا ہے پر تو کی جانے ماں دی مامتا کس چیز دا نام ہے اے ماں دی مامتا دنیا دی لالچ تو پاک اے ماں دی مامتا دنیا دے تمے تو پاک اے ماں دی مامتا دنیا دے ہیرس تو پاک اے ماں دی مامتا دنیا دی بناوڑ تو پاک اے ماں دی مامتا دنیا دی سجاوڑ تو پاک اوہ لوگوں جنوں دنیا دے کسے جگہ تے سکون نہ آوے او باپ دی محبت سینے چ لے کے ماں دیا قدماں نال چمٹ جائے اللہ سکون دی دولت عطا فرما دیندا حضور نے فرمایا دہیا پھر اندر حضور میں اپنی بیوی نو بڑا غصے ہویا تو تے میری نک کٹوا دیتی ہے رشتہ دار میرے متعلق کی آکھن گے اے دے گھر بچی زندہ و جوید موجود ہے کی آکھن گے محلے دار اے دے گھر بچی زندہ و جوید موجود ہے اندر میں بیوی نو غصے ہویا جلدی کر ہونی انو غسل کرا کپڑے پہنا اجے دفن کر کے میں اپنی عزت بحال کرانگا ہائے کہ اپنی بیوی نو رہا پر وہ ایک بچی دی ماں ہے ہاتھ بن لے انہیں کہتا کیا میری بچی نہ لے کے جائیں میں بڑے نازا نال پالی ہے بڑے لاڈا نال پالی ہے ایک نہ سنی کسی ہویا او دی بیوی درد مارے بچی نو نکھلان واسطے لے گئی ہن کدی نکھلان دیئے کدی رون دیئے کدی بچی نو سینے لا رہی دیئے بچی ماں دا رونا وے کی آندی اے ماں کی گلے عجیب تیرا نکھلانا ہے آج تک تو انجدہ نہیں نکھلایا اے ماں کی ماجرہ تیرے رون دی وجہ کی ماں دل ہی دل جندر آندی نہیں بچڑیے تو کی جانے آج تیرے نلتی پیتن والی حضور نے فرمایا تھا کیا پھر آندہ حضور میری بیوی غسل کراک کپڑے پہناک بازو مجھ لے کے بیٹھی بھی رو گئی آندہ میں بچی نو بازو تو پکڑیا لے کے دروازے ہو اپنے مکان جو باہر نکلن لگا آندہ کہ میری بیوی بچی دی ڈھال بن گئی آندھی ہے میری بچی نہ لے کے جاؤ آقا نے ہاتھ جوڑے مندہ کی دیا میری بچی دی ڈھال بن گئی آندھا میں بیوی نو تھکا ماریا میری بیوی گر گئی میں بچی لے کے دروازیوں بار گلیوں بار محلیوں بار مکے دیاں اچھیاں پہاڑیاں دے چڑھ گیا آندھا میں چاہا کے گڑا کھودنا شروع کر دیتا بچی آندھی ہے بابا 5 سال تو بعد آیا آندھی آئی محنت مشقت والا کام شروع کر لیا چل کر چل آج آرام کر لے تھکاوٹ دور کر لے بچی نہیں جان دی ایک گڑا او دے واسطے کھو دیا جا رہی ہے آندھا بیٹی نو پیچھے ہٹ کے بیٹھ بچی بیٹھ گئی داستان سنا رہی ہے حضور نے فرمایا دہیا تینو بچی دی محبت احساس او دے جملیاں دا کوئی خیال آندھا نہیں آقا میں گڑا کھوتا رہا بچی کدی ٹیلے کدی بیٹھ جائے آندھا جدو میں ادھا گڑا کھود لیا چہرے تے پسینہ کپڑے پسینے نال بھر گئے آندھا میری بچی نے میرا پسینہ تکیا وے کہ میرے قریب آگے کندھے تے ہاتھ رکھی آندھی اے میرے ابو روک میں تیرا پسینہ صاف کر رہی ہوں انہیں اپنے سر تو دوپٹہ لا لیا لا کی آندھی ہے بابا
لیا میں تیرا چہرہ صاف کرنی اے بابا چل باقی کام کل کر لئی ایک نہ سنی غصے ہویا پیچھے ہٹ کے بیٹھ بچی ڈر گئی سہم گئی آندہ جا ایک پتھر تے بہ گئی دومی ہاتھ انج رخسار دے نال لاگے آندہ میرے ول ویکھی جا رہی ہے میں کدی گڑا کھودا کدی بچی ول ویکھا آندہ جدو میں سارا گڑا کھود کے باہر نکلیا آندہ میں بچی نو آواز ماری بچی دوڑ دی آئی آندہ میں دکا ماریا زمین دے گڑے جو سٹ دیتا اتو مٹی پانی شروع کر دیتی بچی رون دیئے چیخا مار دیئے آندہ میں مٹی ڈالی جا رہی ہوں بچی آندھی ہے بابا تو مٹی پانے پتھریلی زمینی وچ پتھر ہوندے نہیں اے بابا میرے سر تے پتھر لگ دے نہیں اکھیاں کھولنیاں مٹی اکھیاں چ جاندی میں بولنیاں مٹی منہ چ جاندی اے میرے ابو نہ کر ایک نہ سنی مٹی ڈالی جا رہی ہے بچی آندی ہے بابا منو لے چل میری ماں روندی ہونی ماں تے ماں ہوندی بچی آندی ہے بابا میں ہون جان گئی ہوں میری ماں اندیاں دروازے اگے کیوں کھلوتی سی منو نکلا دیا کیوں رو رہی سی او تیرے ظلم و ستم تو واقف سی نہ کرنا میں سمجھ گئی ہوں تینوں میری شکل تو نفرت ہو گئی میں طریقے مکہ جو پڑھ رہی ہوں اٹھاؤ طریقے مکہ بچی آندی ہے بابا جدو مینو گھر لے کے جڑے کمرے دے کونے چ رکھے گا جدو تو سین وچ آئے گا میں باہر نہیں آواں گی مینو لے چل میری ماں روندی ہونی انتظار کردی ہونی ایک نہ سنی مٹی ڈالی جا رہی ہے صحابہ سارے دے کولوں داستان پہ سندے نے حضور فرماندے نے داخیا پھر تینوں کوئی خیال بچی دے بولاں دا جملیاں دا آندا نہیں آقا نالے سنائی جا رہے ہیں نالے روئی جا رہے ہیں اندر حضور چھوٹا جا قد بچی دا 5 سال دی عمر چھوٹے چھوٹے ہاتھ بچی اندر انج کر کے میری بچی نے ہاتھ جوڑ لے تو جوڑ کے نہ تے اپنے ہاتھ بچی نے سر دے اسے رکھ لے کہ میرا ابو مٹی پہ پاندہ میرے ہاتھاں مل ویکھے تو میں گل کرا تو جدو دا باپ مٹی ڈال دیا میں کیا تے بچی بول کے اندھی بابا میرے جڑے غطہ دی لاج رکھ اوے لوگوں آج میری تیری بیٹی بہن ہاتھ جوڑ کے کوئی گل کرے منو تو انو میری بیٹی آکے بہن آکے میری فرمائش پوری کر میری عرضی میرا فلاں سوال انہوں پورا کر دے باپ دا کلیجہ پھٹن دے آ جائے گا برا دا کلیجہ پھٹن دے آئے گا اپنی بہن بیٹی دے ہاتھ کھول کے آکے گا نیدی یہ بہنے ہاتھ جوڑ کے گل نہ کر ہاتھ او کڑیاں جوڑ دیا نے جنہ دے سرہ دے پیو نہ ہو جنہ دے سرہ دے برا نہ ہو اوہ لوگوں میں تسی آکھاں گے نہیں دیئے ہاتھ جوڑ کے گل نہ کر ویسے گل کر تیری ہر فرمائش پوری کرائیں گے ہاتھ تے او کڑیاں جوڑ دیا نے جڑیاں یتیم ہوئے جنہ دے سرہ دے پرانا ہاتھ رکھن اوہ دنیا والیو ذرا توجہ دیا جائے کائنات لیو آج میں تو انو بھی دعوت فکر دے کے جا رہی ہوں اوہ گھراں وچ دیاں جدو کام کاج کر دیا ہون اونا کلو کوئی کمی پیشی ہو جائے اچھی نہ ڈانٹیا کرو
اچھی نہ بولیا کرو اوے براوو اپنی بہنوں نو اچھی نہ ڈانٹیا کرو اوے بزرگو دیاں نو اچھی نہ ڈانٹیا کرو اینا اج نہیں تے کل فدیا ہو جانا ہوندا پتہ نہیں اگے سکھ لبے کے نہ لبے کم از کم جدو باپ دے سائے دے تھلے رہن اوہ دے خوشحالی والی زندگی گزارن جدو براما دے سائے دے تھلے رہن اوہ دے خوشحالی والی زندگی گزارن اج کنیاں دھیاں اپنے سسرال دے اندر ظلم و ستم برداشت پیاں کر دیاں نے کائنات لیو کتنیاں پریشانیاں برداشت کر رہیاں نے تے جدن باپ بیٹی نو ملن جاندا ہے جدن برا بہن نو ملن جاندا ہے بہن دے دل وچ خیال ہوندے نے اج میں باپ نال ایوی گل ایوی تذکرہ ایوی گل اج برا نال ایوی گل کرنی ہے لیکن جدو پیو تے برا اپنی بیٹی بہن نو پیار دیندے نے او دا سر سینے نال لا کے پیار کر دے نے او میں نا سسرال دے سارے غم بھول جاندیاں نے تے پیو دی عزت دی خاطر براما دی عزت دی خاطر اپنی زندگی دکھاں ویچی گزار کے ماں پیاں نو مسکرا کے بخا چھڑ دیا نے اوے لوگو اینا دیاں نو نہ ڈانٹیا کرو اینا دے دل بڑے نرم و نازک ہوندے نے اپنی دیاں بیٹیاں نو پیار دے گئے سینے نہ لا کے غم بلانا لیو ذرا داخیہ دی بیٹی دا خیال کریا جی ہاتھ جوڑ کے آندی ہے میرے بابا اے میرے ابو نہ کر میں تیری بیٹی ہوں اے بابا دھیاں نہ لینے دا سلوک نہیں کری اے بابا دھیاں نہ لینے دا سلوک نہیں کری دا اے دنیا والیو دیاں تے پرائیاں ہوندیاں نہیں آج نہیں تے کل دیا ہو جانا ہوندے دغیا دی بیٹی آندی اے بابا نہ کر دیاں نہ لے جے دا سلوک نہیں کری دا حضور نے فرمایا دغیا تینوں پھر بھی کوئی خیال نہیں آیا بچی دے محبت والے جملے معصوم انداز اندر نہیں آقا میں مٹی ڈالی گیا اندر میری بیٹی نے جڑی آخری گل کی تھی حضور فرمایا بیان کر اندر حضور میری بیٹی آخری گل ہے بیان دی سی اے میری ابو ہن میں تینوں منع نہیں کر دی مٹی ڈال کے جائیں دب دنس کے تسلی نال جائیں پر جاندیاں جاندیاں ایک سوال او دا جواب دے جا اوے دیاں والیو سنیا جے ذرا داہیہ دی بیٹی پتہ کی آندی اے میرے ابو ہن منع نہیں کر دی مٹی ڈال کے دب درس کے تسلی نل جائی صرف جاندیاں جاندیاں اے دے دستا جا آخر تیری بیٹی دا قصور کی ہے اے بابا میرا گناہ کی ہے کیسے جرم دی سزا ہے کیسے غلطی دی سزا دیتی جا رہی ہے ایک نہ سنی پھر مٹی ڈالن لگ دیا صحابہ نے جدو یہ داستان سنی چیخاں نکل گئیاں میرے نبی دیا کانم ہو گئیاں اندر سونیا میں مٹی ڈال کے تب درس کے تسلی نال واپس آیا میری بیوی وچ دروازے دے کھلو کے پئی رووی اندر بڑیاں تسلیاں دیکھ جے چپ کرایا پھر پتھر دل بن گئی نہ رووے نہ بولے نہ ہسے نہ جواب اندر سونیا
سانو تے بچیاں دے مقام دا پتہ نہیں سی حضور سانو باپ دی عزت دا پتہ نہیں سی سانو ماں دے مقام دا پتہ نہیں اے تے تسی آئے ہو تساں دسیا او نکو دیاں دیاں تے غم غصہ نہ کریا کرو اے دیاں زخمت نہیں اے اللہ دیاں رحمتاں بن کے ہوندیاں نے حضور اسی دے اپنا باپ نے نام کرنے سا تساں دسیا اوے لوگو باپ نے نام نہ کرو باپ دا چہرہ ویکھو اللہ کعبۃ اللہ ویکھن دا ثواب عطا فرمائے گا حضور اسی دی اپنی ماما فروخت کرنے سا تساں دسیا اوے لوگو رب جنت عرش مولا تے بنائی آقا تساں جنت مہاں دیا قدماں دے تھلے سجا کے کرم فرما چھڑیا شاعر نے بڑے کمال دی ترجمانی کر کے آکھی ہے اس کرم کا کروں شکر کیسے ادا جو کرم مجھ پہ میرے نبی کر دیا لمحہ لمحہ ہے مجھ پر نبی کی عطا دوستو یار مانگوں میں مولا سے کیا کیا یہ کم ہے کہ میرے خدا نے مجھے کیا یہ کم ہے کہ میرے خدا نے مجھے اپنے محبوب کا امتی کر دیا